الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده والرسول. أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. يا أيها النبي قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا بغیر تھما دے آسمان ٹکان والا پانی تے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے. ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے. سامعین و سامعات، اج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال تساں احباب دے سامنے سیدہ صدیقہ طاہرہ مطہرہ زاکیہ معلمہ محدثہ میری اور تساں دی مومنہ دی ماں امی عائشہ رضی اللہ تعالی عنہا اونا دی سیرت طیبہ اندر چند گزارشات پیش کرنے دی کوشش کرانگا
دعا کرو اللہ رب رحمان مینو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور اساں ساریاں نو سن سنا کے او دے مطابق زندگی بسر کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، اللہ پاک نے نبی علیہ الصلاۃ والسلام نو جڑیاں ازواج مطہرات دتی ہیں، جڑیاں نبی پاک علیہ الصلاۃ والسلام دے نکاح اندر آئی ہیں، تمام بیویاں وچوں واحد سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے جیڑیاں کمواریاں نبی علیہ السلام دے نکاح اندر آئی ہیں، اور حضرات سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ دے سامنے 3 دعاواں فرمایا کر دے کائنات والیا، میریاں 3 دعاواں نے ابو بکر دیاں اللہ قبول فرما لے۔ اللہ اکھاں ابو بکر دیاں ہون، چہرہ مصطفیٰ دا ہوئے تے میں دیدار کردہ رواں۔ غار والی رات اندر اللہ نے اے بھی خواہش ابو بکر دی پوری فرمائی۔ دوسرے نمبر تے فرمایا کر دے اللہ مال ابو بکر دا ہووے، اشارہ مصطفیٰ دا ہووے تے سارا ہی لٹا دیاں۔ غزوہ تبوک دے موقع تے اللہ پاک نے اے بھی موقع ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عطا فرمایا اور انہاں دی دعا نو قبول فرما لیا۔ تیسرے نمبر تے سیدنا ابو بکر دعا کریا کر دے اللہ اے میری دعا ہے اللہ بیٹی میری ابو بکر دی ہوئے تے بیوی آمینہ دے لال دی ہوئے صلی اللہ علیہ وسلم۔ تو حضرات نبی علیہ الصلاۃ والسلام نے سیدنا اللہ پاک نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی اے بھی دعا قبول فرما لی، اور حضرات سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا پاک دامنہ او ماں جی اماں عائشہ نے خدا دی قسم اینا دی زندگی پڑھ کر کے دیکھئے، اے واحدہ او ماں جی اماں عائشہ نے جنہاں نو تمام بیویاں نالو کئی طرح عظمت اور مقام حاصل ہے۔ نبی پاک سیدہ دے بستر تے ہندے تے جبرائیل قرآن لے کے آ جایا کر دے۔ ماں جی عائشہ او ماں جی عائشہ نے فرمایا کر دیاں میں جبرائیل علیہ السلام نو اپنیاں اکھاں دے نال اصل حالت اندر ویکھیا ہے۔ ماں جی عائشہ او امی عائشہ نے جنہ دے گھر اندر مصطفیٰ تشریف فرما ہویا کر دے، صحابی اور صحابیات انتظار فرمایا کر دیاں کہ اس دن نبی پاک سیدہ عائشہ دے گھر اندر آن تے نبی پاک نو تحفے پیش کیتے جان۔ حضرات نبی پاک سیدہ دے گھر اندر ہوندے تے صحابہ تحفے دیا کر دے، اور ماں جی آپ ہی فرمایا کر دیاں اللہ پاک نے مینوں کئی طرح نال عظمت اور مقام حاصل فرمایا ہے۔ اور حضرات ماں جی اماں عائشہ او ماں جی عائشہ نے جنہ اتے آسمان تو رب نے سلام گھلیا ہے، ماں عائشہ واسطے سلام بھیجیا۔ حضرات ماں جی دی زندگی شرم و حیا نال بھری ہوئی ہے، ماں دی زندگی تقوی اور زہد والی، ماں جی دی زندگی شرم و حیا والی، ماں جی دی زندگی پاکیزگاہ ہے۔ حضرات ماں جی صوم و صلات دیاں پابند نے، اور ماں جی عائشہ تقوی اندر سب نالو آلہ نے، محبت اندر سب نالو آلہ نے، میرے پاک پیغمبر دی سب نالو محبوبہ بیوی ہے رضی اللہ تعالی عنہا۔ حضرات قرآن پاک اندر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا واحد او سیدہ نے جنہ دی شان عظمت مقام اندر جنہ دی پاکیزگی اندر آسمان والے رب نے آسمان تو 18 آیتاں اتاریاں نے۔ حضرات آئیے ذرا غور کر دے جانا، ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا یا ایھا النبی کل ازواجک ان کنتن
كن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جمیلا۔ حضرات ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو اللہ پاک نے کئی طرح نال عظمتاں تے شاناں عطا فرمائیاں نے۔ عمر بن عاص رضی اللہ تعالی عنہ دی حدیث دے راوی نے فرماندے نے اللہ دے نبی جی سب نالوں زیادہ محبتاں کدے نال فرماندے ہو، سونیو سب نالوں زیادہ پیار کدے نال کر دے ہو۔ میرے آقا فرماندے نے یار مینوں سب نالوں زیادہ محبتاں اپنی بیوی عائشہ دے نال نے۔ سونیو میں عورتاں دی گل نہیں کیتی، میں مرداں وچوں پوچھ رہا ہے۔ ناروال دیو باسیو محبت دا انداز ویکھیا جے۔ میرے آقا اے وی تے فرما سکدے سن ابو بکر نال، بلکہ میرے پیغمبر نے محبت کرن دا ڈھنگ وی دسیا ہے۔ میرے آقا فرماندے نے پہلے سوال تے عائشہ نال، سونیو میں مرداں وچوں پوچھیا، میرے پیغمبر فرماندے نے ابو ہا مینوں عائشہ دے بابے نال بڑیاں محبتاں نے، نام پھر بھی عائشہ دا آیا ہے رضی اللہ تعالی عنہا، اور ماں جی امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمایا کر دیا خدا دی قسم نارو والیو ماں جی عائشہ دا گھرانہ او گھرانہ ہے جے ابو بکر اتے کافر آ کے کیس ڈالن ہے، ابو بکر تیرے گھرانے تو بھی قربان جاما کیسا عظیم گھرانہ ہے۔ نارو والیو ابو بکر تے کیس بنیا تے گواہی رب نے دیتی ہے۔ اج صدیقہ بیٹی تے جناب والا طوفان بدتمیزی برتا برپا ہویا ہے، پاک دامنی دیاں گواہیاں آسمان والے رب نے دتیاں نے۔ حضرات او پاکیزہ گھرانہ ہے، اور سیدنا ابو بکر صدیق بھی میرے پاک پیغمبر دے صحابی نے، سیدہ عائشہ انہاں دی بیٹی میرے پیغمبر دی اہلیہ بھی صحابیہ ہے، اے ابو بکر دا گھرانہ ہے۔ اور حضرات ابو بکر دا بیٹا جیڑا ہے عبداللہ عبد الرحمن اے بھی صحابی نے، سیدہ عائشہ دی ماں ام رومان اے بھی صحابیہ نے، سیدنا ابو بکر صدیق انہاں دے باپ ابو قحافہ اے بھی صحابی رسول نے۔ حضرات اس قدر گھرانہ ابو بکر دا پاکیزہ ہے، اور انہاں وچوں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دے نکاح اندر آئیاں نا، اللہ نے مقام کتنا بلند عطا فرمایا۔ ماں جی عائشہ دے نال نبی پاک نو محبتیں بڑیاں نے، میرے آقا بڑا پیار کریا کر دے۔ نارو والیو میں شریعت دے راکتے پڑیا، اماں جی عائشہ پانی پین واسطے پیالہ اٹھایا کر دیا، کوئی برتن پانی پین واسطے اٹھایا کر دیا، تے جس جگہ تے ماں جی اپنا منہ رکھ کے پانی پیا کر دیا، نبی پاک اسے برتن اٹھا کے اسے جگہ تے اپنا منہ مبارک رکھ کے پانی پیا کر دے۔ اوے لوگو اے محبت دا انداز ہے، اے بیوی دا دل جتنے دا انداز ہے۔ اور حضرات میں تے روایت اندر انج بھی پڑھیا ہے، ماں جی اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا اس طرح ہڈی گوشت کھا کے ہڈی رکھیا کر دیا، آمینہ دے لال اس ہڈی نو اٹھا کے اپنے منہ مبارک اندر ڈال کے تے چوسیا کر دے۔ میرے آقا کچھ ذرات ہویا کر دے تے انہاں نو اتار لیا کر دے۔ اس قدر محبتہ میرے آقا سیدہ عائشہ نال فرمایا کر دے رضی اللہ تعالیٰ عنہ۔ تے ایک دن ماں جی تشریف فرمانے، نبی پاک تشریف فرمانے، ماں جی عائشہ آ گئی ہیں، میرے آقا فرمان دینے نی عائشہ آ سامنے جبریل کھلوتا ہی تے اسمانہ والے رب دا تیرے واسطے سلام لے کے آیا۔
نی عائشہ سامنے جبریل کھلوتائی آسمان والے رب دا تیرے تے سلام لے کے آیائی اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ناروال دیو باسیو نبی پاک نو بڑیاں محبتاں نبی پاک خوش طبی والیاں باتاں ماں جی نال فرمایا کر دے نبی پاک کدی کدی مٹھڑا جیا مذاق بھی امی نال فرمایا کر دے میری تیری ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال ایک حدیث اندر مسند احمد اندر روایت نبی پاک سفر تے جا رہے نے سفر تے جا رہے نے تے ماں جی اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بنال نے حضرات چل دیاں میرے آقا فرماندے نے صحابیو تسی اگے چلو میں پیچھے پیچھے آ رہا ہاں تے ماں جی عائشہ بنال نے میرے آقا اگے اگے صحابہ اگے اگے جا رہے نے نبی پاک پیچھے پیچھے سیدہ دے نال جا رہے نے تے ماں جی امی عائشہ فرماندیاں نے سونیو آؤ میرے نال دوڑ لا لو سونیو میرے نال دوڑ لگانی جے آؤ میرے نال مقابلے کر لو میرے آقا فرماندے نے عائشہ میں تیار ہاں آقا فرماندے نے عائشہ ایسا منے جڑا پتھر یا کوئی درخت نظر آ رہا ہے جڑا سب تو پہلوں دے کل پہنچ گیا وہ جت جائے گا حضرات ماں جی اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے اس طرح میرے پاک پیغمبر دے نال دوڑ لگائیے تے ماں امی عائشہ زور نال دوڑ کے نبی پاک نال اگے لنگ گئیاں تے جا کے اس پتھر کو پہنچ گئیاں ماں جی فرماندیاں نے سونیو میں جیت گئیاں تساں رہ گئے ہو میرے آقا بیوی نو خوش کرنے واسطے آہستہ آہستہ پہ دوڑ دینے میرے آقا بیوی دا دل رکھن واسطے آہستہ آہستہ دوڑ لگا رہے نے تے ماں جی پہلوں پہنچ گئی ہیں آقا فرماندے نے عائشہ میں رہ گیا تو جت گئی ہیں حضرات کچھ عرصے تو بعد پھر اس طرح ہی سفر تے میرے پیغمبر نکلے نے آج نبی پاک نے خود ہی فرما دیتا ہے میرے آقا فرماندے نے عائشہ آ میرے نال دوڑ لگا لے ذرا پچھلا قرض بھی تیرے ذمہ باقی ہے آ دوڑ لگا لے ماں جی عائشہ فرماندیاں نے سونیو میں تیار ہاں اوے لوگوں نارو والیو خدا دی قسم کیسا منظر ہوئے گا جدو آمینہ دے لال اپنی پاک دامنہ بیوی نال اس طرح دیاں باتاں کر دے ہونگے میرے آقا اس طرح دیاں محبتاں فرمان دے ہونگے میرے پاک پیغمبر نے پھر دوڑ لگا دیتی ہے اس دفعہ میرے آقا اگے لنگ کے فرمان دے نے عائشہ حساب برابر ہو گیا ہی نہیں عائشہ پچھلا ادار جھک گیا ہے ادار برابر ہو گیا ہے حضرات میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح محبتاں فرمایا کر دے میرے آقا اس طرح ماں جی عائشہ دے نال پیار فرمایا کر دے اور لوگوں ماں جی دے نال میرے پیغمبر علیہ السلام نو کنیاں محبتاں نے تے ماں جی عائشہ نو کنا پیارے ماں جی عائشہ نو نبی پاک دے نال ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام غسل پہ فرمان دے نے میرے آقا غسل فرما کے تے باہر نکلے نے میرے پاک پیغمبر قمیض پہنن دا ارادہ فرما رہے نے حضرات اجے نبی پاک نے قمیض نہیں پہنی تے ماں جی اماں عائشہ رضی اللہ تعالی عنہا نے اپنیاں مٹھیاں دے اندر جواں دا پیسا آٹا پکڑے آئے نبی پاک باہر نکلے قمیض پہنن لگے تے نارو والی ماں جی نے جلدی نال دوڑ کے جا کے نبی پاک دے سارے جسم تے آٹا مل دیتا ہے
मां जी ने नबी पाक दे जिस्म उत्ते आटा मल दिता। आका फरमांदे ने आयशा आ की पई करनी है जे हुणे ते मैं गुसल करके आया मैं। मां जी फरमांदियां ने सोहणियो मैं सुने आटे नाल जिस्म दी सफाई थोड़ी कु चौखी हो जांदी है ते लोगों मेरे पैगंबर ने डांगा नहीं जे फड़ियां, मेरे आका ने नाराजगी दा इजहार नहीं जे कीता, बल्कि मेरे पाक पैगंबर मुस्कुरा पैंदे ने। आका फरमांदे ने आयशा कोई गल नहीं मैं मुहम्मद फिर गुसल कर लेना सल्लल्लाहु अलैहि वसल्लम। आयशा कोई गल नहीं तू आटा मल लिया मैं मुहम्मद फिर गुसल कर लेना वा। हजरात अपनी बीवियां दे नाल इस तरह का घर अंदर माहौल बनाना चाहिए। नबी पाक दी एक एक बात साढ़े वास्ते सबक और दरस है। असहाबियात दे नाल उम्महातुल मोमिनीन दे नाल नबी पाक दे गुजरे हुए लैलो नहार मजाक और खुशियां साढ़े वास्ते दरस और सबक ने। अज दे जौहरी साहब असी घर दे सरबराह बन जाइए इस कदर सख्ती कर देने ए घर जाइए बीवी किते लुकदी फिरदी है, बच्चे बाहर नूं भजदे फिरदे ने, कौन आया सा घर दा सरबराह आया, बीवी बेचारी मुंह पे लकांदी है, बाहरों जी खपे तपे साहब जी खपे तपे आए ने, आके किते गुस्से ना होण। जे कोई बेचारी घर अंदर रह के मजाक कारी देवे ना असी ओदा छड्डदे ही कुछ नहीं। मैनू टेंशन पईयां ने तेनू मजाक पे सुझदे ने, कारोबार मेरा नहीं पिया चलदा, फलानी टेंशन मेरे सिर ते वे, फलां काम मेरा अड़िया, मेरा जनाबे वाला टेंशन नाल सिर पागल है, मैनू कुछ सोच नहीं रहा, तू मजाक पे करनी है। खुदा दी कसम बाहर दियां मसरूफियतां बाहर दियां कमियां पेशियां फायदे नुकसान बाहर रखिया कर, लेकिन घर माहौल ओ बना जेड़ा आमीना दे लाल ने बनाया है। क्या नबी पाक जंगा नसन लड़दे, नबी पाक तजारत निशन करदे, नबी पाक बाजार अंदर निशन जांदे, नबी पाक लैन देन निशन करदे, सफर दियां थकावटां निशन हुंदियां, नबी पाक नूं दुश्मन परेशान निशन करदे। केड़ा काम है जेड़ा मुशरकां ने मेरे पाक पैगंबर दे नाल नहीं कीता। मेरे पाक पैगंबर नूं जिस्मानी तकलीफां भी पहुंचाइयां, रूहानी तकलीफां भी पहुंचाइयां, हर अंदाज अंदर मेरे पैगंबर नूं तंग कीता गया, लेकिन मेरे पाक पैगंबर घर अंदर माहौल मुहब्बत वाला रखिया कर दे। आइए हजरात जो मैं बात दसनी चाहना, आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरात मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सहाबा और सहाबियात मेरे पाक पैगंबर नाल मुहब्बतां। इधर मां जी अम्मी आयशा दियां मुहब्बतां दसनियां चाहना। नारो वालियो एक दिन मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम वुजू पे फरमांदे ने, मेरे आका वुजू कर रहे ने ते मां जी अम्मा जी आयशा रजी अल्लाह तआला अन्हा आईयां ने। ओए लोगो मां जी अम्मा आयशा रजी अल्लाह तआला अन्हा ने इस तरह पानी दा चुल्लू पकड़िया ते मेरे पाक पैगंबर दे जिस्म मुबारक उत्ते सुट दिता ते मेरी मां थोड़ा जिन्ना मुस्कुरा पैंदियां ने। मेरे आका ने वुजू करदियां चुल्लू भर लिया, चुल्लू भर के ते मां आयशा ते दोबारा सुट दिता है। नबी पाक फरमा मुस्कुरा के फरमांदे ने नी आयशा बदला पूरा हो गया, हिसाब बराबर हो गया है। नबी पाक अपनी बीवी दे नाल इस कदर मुहब्बतां फरमाया कर दे। नारो वालियो ते मां अम्मा आयशा ओ आयशा है रजी अल्लाह तआला अन्हा जिदी पाक दामनी दियां गवाहियां आसमान वाले रब ने दित्तियां ने। हजरात मैं कदी अंदर पढ़िया सहीहुल बुखारी है, मेरे पाक पैगंबर दी बीवी आयशा रजी अल्लाह तआला अन्हा इस तरह मेरे पाक पैगंबर दे नाल सफर ते जा रही ने, मेरे पाक पैगंबर दे नाल सफर ते गईयां। हजरात एक जगह ते मेरे पाक पैगंबर ने पड़ाव डालिया, ऊंट बिठाया गया ते सैयदा ऊंट तो नीचे उतरियां हौद अंदर मां जी ते मां जी दे गल
वाला जेड़ा हार है किते गिर जांदा है। हजरात हार वालियां हदीसां दो तरह दियां, एक हार वाली हदीस होवे जिथे अल्लाह ने तयम्मुम दियां आयतां उतारियां, एक हार वाली हदीस होवे जिथे अल्लाह ने 18 आयतां मां जी दी शान अंदर उतारियां। मैं पहली रवायत सुना रहा है, मेरे पाक पैगंबर दी बीवी आयशा दा हार गुम गया है। मां जी फरमांदियां ने सोहणियो हार किते गुम हो गया, हार डिग पिया है। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने सहाबियो यार सहाबा तुहाडी मां आयशा दा हार डिग पिया गुम हो गया है, जाओ ना हार लब के ले आओ। हजरात जिथे पड़ाओ डालिया गए दे इर्द गिर्द सहाबा पे लभदे ने, सहाबा किराम हार लभी जा रहे ने। इधर जोहर दी अजान दा टाइम होया, जोहर दी नमाज दा टाइम है, सहाबा हार पे लभदे ने। कुछ सहाबा आंदे ने यार वेखो ना अबू बकर दी बेटी दी वजह तो साडी नमाज पई कज़ा हुंदी है, अबू बकर दी बेटी दी वजह तो साडी नमाज जा रही है। हजरात मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ये बीवी है। इस तरह मेरे पाक पैगंबर दे कोल तशरीफ फरमाए ते मेरे पाक पैगंबर ने अपना सर मुबारक सैयदा आयशा दी गोदी अंदर रखे आए। मेरे पाक पैगंबर आराम फरमा रहे ने। अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु ने जदों सहाबियां दियां गल्लां सुनियां कि अबू बकर दी बेटी दी वजह तो अज साडी नमाज पई लेट हुंदी है। हजरात सैयदना अबू बकर सिद्दीक आए, वेख्या आयशा बैठियां ने, आ करके जोरदार ठोकर मां जी अम्मी आयशा नू मारी है रजी अल्लाह तआला ना। मां जी फरमांदियां ने सहीहुल बुखारी अंदर रवायत है, मां जी फरमांदियां ने मेरे अब्बू दे मारन दी मैनू दर्द ते बड़ी महसूस हुई है, पर मेरी गोदी अंदर आमिना दे लाल आराम फरमा रहे, मैं उन्हां दी नींद अंदर खलल पैदा नहीं कीता, मैं अपनी रान नू हिलाया नहीं कि आमिना दे लाल दी नींद खराब ना हो जाए। नी बीवी अल्लाह दा वास्ता जे इस्लामी रूहानी माओ ते बहनों खुदारा अपने खामन दे राम दा भी ख्याल करया करो। जे बेचारा सारा दिन कम काज करके घरे आ जांदा है, ना बर्तन उठा उठा के मारिया करो, ना चिल्ला चिल्ला के नू सुनाया करो, बल्कि दे आराम दा बंदोबस्त करया करो। एदे वास्ते आराम खुद भी आराम दा जरिया बनया करो ना। हजरात मां अम्मी आयशा रजी अल्लाह तआला ना फरमांदियां ने मैनू दर्द ते बड़ी होई पर मैं अपनी राम नहीं हिलाई। इधर आसमान तो जिबरील कुरान लैके आ जांदा है। अल्लाह जुल जलाल फरमांदे ने सोहणियो अपनी उम्मत नू पैगाम दे दिओ, अगर तुसी बाहर शहरा या किसी ऐसी जगह ते मौजूद हो जिथे तुसी पानी नहीं पा सकदे, जिथे तुहानू पानी नहीं मिलदी, फयतमम ते तयम्मुम करके नमाज पढ़ लिया करो, मैं रब तुहाडी नमाज कबूल कर लवांगा। नमाज जिहड़ी है इनू पानी उत्ते हथ मार के फूक मार के चेहरे ते मार लो, वुजू हो जाएगा। हाँ ये हजरात जो मैं आखिरी हदीस सुनानी चाहना वा, गज़वा बनी मुस्तलिक तो बाद अल्लाह पाक ने बगैर जंग दे थे फतह दे दी है। हजरात बनी मुस्तलिक दे वाके जंग दे बाद नबी पाक वापस परते ने। हजरात नबी अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मां जी आयशा रजी अल्लाह तआला अन्हा भी नाल ने। इस तरह ऊंट दे उत्ते एक हौदज रखिया जांदा। हजरात हौदज लकड़ी नाल तैयार हो के दे इर्दा गिर्द कपड़ा लगा दिता जांदा, इनू हौदज किया जांदा। ते मां जी अम्मा जी आयशा इस हौदज अंदर तशरीफ फरमा ने। मेरे पाक पैगंबर चलदे रात दा वक्त है, मेरे आका रस्ते अंदर आए ना, मेरे पाक पैगंबर ने रात एक जगह ते पड़ाव डालिया, सहाबा किराम आराम कर रहे ने। ते मां जी अम्मी आयशा कज़ाए हाजत वास्ते निकल जांदियां ने। नारो वाली मां जी कज़ाए हाजत वास्ते निकलियां ते कज़ाए हाजत तो वापस फारग हो के ते फिर हौदज अंदर आके बह गईयां। अचानक अपने गले अंदर वेख्या, हाथ मारिया ते हार नजर नहीं आंदा। मां जी परेशान हुई है, फरमांदियां ने मैं हार अपनी भैन अस्मा कोलों उधारा लैके आई हां,
میرا ہار کتے گیا ہے؟ حضرات ماں جی نے ٹٹولیا لبیا لیکن ہار نہیں لبیا۔ اچانک ذہن اندر آیا جتے قضائے حاجت واسطے گئی سا ہو سکتا میرا ہار اتھے ہی ڈگ پیا ہوئے۔ ماں جی جلدی نال ادھر نو چلیاں نے۔ ادھروں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے صحابیو تیاری کرو قافلہ اگے لے کے جانا ہے۔ صحابیو اتھو کوچ کر کے چلیے نا۔ حضرات صحابہ کرام قافلہ تیار کر رہے نے تے ماں امی عائشہ ادھر ہار لبی جا رہی ہیں۔ ہار لب دیاں کافی دیر ماں نو لگ جاندی ہے تے کافی دیر دے بعد ہار مل گیا ہے۔ ماں جی جلدی نال اسے جگہ تے ہوندیاں نے ویندیاں نے قافلہ تے کوچ کر چکا ہے۔ ماں جی فرماندیاں نے میں سوچیا پیچھے دوڑ لگا دینی ہے۔ پھر میں آکھیا پتہ نہیں نبی پاک کس طرف گئے نے رات دا اندھیرا ہے میں ایتھے ہی روک جاندی ہاں آپ ہی نبی پاک نو خبراں ملن گیاں تے نبی پاک پتہ کروا لین گے۔ ناروال دیو باشی اللہ دا واسطہ جے میں دو نکتے تھے سمجھان لگا ضائع نہ کریا جے خدا را چند منٹ واسطے اپنے دماغ نو میری زبان دی نوک نال جوڑی میں گل پتے دی دساں تے گل مکا دیاں۔ حضرات ماں جی اماں عائشہ رضی اللہ تعالی عنہا اسے جگہ تے لیٹ جاندیاں نے اپنے اوپر کپڑا لیا تے سو جاندیاں نے۔ حضرات نیند آئی ماں جی سو گئی ہیں۔ ادھر صفوان بن معطل صحابی ہے ایدی نبی پاک نے ڈیوٹی لائی ہے صفوان تو پیچھے پیچھے قافلے دے ہونا ہے پچھوں کوئی خطرہ ہوئے تے تو سانو اطلاع کرنی ہے۔ صفوان کوئی چیز رہ جائے کوئی گر جائے تے اٹھا کے لے آمیں۔ حضرات صفوان بن معطل چل دے اس جگہ تے پہنچے نے ویندے نے آندے نے لگ دے کوئی گٹھڑی رہ گئی ہے لیکن تھوڑا جنہ اگے آئے ماں جی دے چہرے تو چادر ہٹیے تے پردے دیاں آیتاں نازل ہون تو پہلوں صفوان نے ماں عائشہ نو ویکھیا سی۔ صفوان بن معطل آندے نے یار تے مومنہ دی ماں عائشہ رہ گئی ہے بلند آواز نہ آندے نے انا للہ و انا الیہ راجعون۔ ماں جی دے کنا اندر آواز پہنچی جلدی نال اٹھ کے پردہ کر لیندیاں نے۔ صفوان بن معطل نے آ کے اپنا اونٹ بٹھا دیتا ہے۔ ماں جی عائشہ اونٹ تے سوار ہوئیاں تے قافلے وال چل پیندے نے۔ ماں جی فرماندیاں نے صفوان بن معطل نے رستے اندر اونٹ بٹھا کے انا للہ پڑھن تو علاوہ اونٹ بٹھا کے میں نو اتے سوار کر کے نبی پاک تک پہنچان تک میرے نال ہور کوئی گل نہیں کیتی۔ حضرات صفوان بن معطل لے کے جا رہے نے ادھر نبی پاک سفر کری جا رہے نے۔ ماں جی دا حوض جون دے اوپر ہے نبی پاک بھی اس قافلے اندر نے تے نارو والی دنیا دی واحد جماعت اولیاء کرام دی جدے اندر ہر صحابی رسول ولی ہے اور اللہ دی قسم جنتی ولی نے سرٹیفکیٹ جنت دے حاصل کرنے والے ولی اس قافلے اندر موجود نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دوپہر دا ٹائم ہے میرے آقا فرماندے نے صحابیو یار ایتھے ہی پڑھو ڈال لو دوپہر گزار کے پھر جانے پڑھو ڈالیا گیا۔ اس طرح صحابہ بیٹھے نے تے ویندے نے صفوان پہ ہوندے نے صفوان بن معطل آ رہے نے تے نال امی عائشہ ہے اس قفیلے وچ منافقاں دا سردار عبداللہ بن ابی بھی آیا ہے۔ حضرات اس ظالم بے ایمان نے ویکھیا ماں امی عائشہ پہ ہوندی ہے انہیں اکھاں نال اشارے منافقاں نو کر دتے اوے ظالما بے ایمانا تینو گھر بھی لبا تے میرے پیغمبر دے لبیا سی۔ حضرات نے اشارے کر دیتے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام قافلہ لے کے مدینے پہنچے نے۔ حضرات ادھر پورے مدینے اندر طوفان بدتمیزی برپائے میرے پاک پیغمبر تک بھی
خبراں پہنچ چکیاں نے، لیکن ماں امی عائشہ نو اجے پتہ ہی کوئی نہیں، ماں امی عائشہ نو اجے خبراں ہی کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح عائشہ دے دروازے تے اوندے فرماندے عائشہ تیرا کی حال ہے؟ ماں جی دا دروازے تو حال پوچھ کے آپ کا واپس ٹر جاندے تے ماں جی فرماندیاں نے میں سوچیا شاید نبی پاک سفر تو آئے نے، نبی پاک صحابہ اندر کچھ مال غنیمت تقسیم کر رہے نے، یا نبی پاک کوئی اور مصروفیت اندر مصروف نے، کوئی گل نہیں، 2-3 دنوں تو بعد نبی پاک آ جان گے۔ لیکن ماں عائشہ نو تے خبریں کوئی نہیں تے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا ایک دن جناب والا ام مستہ نبی پاک دی ایک صحابی آئے، مستہ ایک صحابی ہے جڑا بدری صحابی ہے، حضرات دی ماں ام مستہ سیدہ عائشہ دے گھرے آئی ہے۔ حضرات ماں جی عائشہ نے قضاء حاجت واسطے جانا عشاء تو بعد تے ماں جی امی عائشہ ام مستہ دے نال قضاء حاجت واسطے عشاء تو بعد نکلیاں نارو والیو گل سنیاں جے جب مستہ پئی ٹر دیے ام مستہ ٹر دیاں اے دے پیر اندر دا کپڑا اڑیا تے ڈگ پیندی ہے۔ ماں جی عائشہ نے ام مستہ نو پکڑیا اٹھایا پھر چلی پھر کپڑا ٹک جاندا تے گر جاندی ہے۔ حضرات ماں جی عائشہ نے پھر ام مستہ نو پکڑیا تیسری بار پھر کپڑا اٹکیا ام مستہ گری تے آندی ہے وے میرے پتر مستہ اللہ تینو تباہ و برباد کر دے وے، اللہ تینو غرق کر دے وے۔ ماں جی نے جلدی نال ام مستہ نو پڑیا اٹھایا، ماں جی فرماندیاں نے نی ام مستہ تینو کی ہویا ہے، تو کیوں میرے ویر ام مستہ نو گالیاں دے رہی ہیں، او تے بدری صحابی ہے۔ ام مستہ دیاں چیخاں نکل گئی ہیں، ام مستہ رون لگ پیندی ہے، آندیاں نے نی واہ بھولیے عائشہ نی عائشہ تینو اجے تک پتہ ہی کوئی نہیں، عائشہ تیرے خلاف تے منافقہ نے مدینے اندر طوفان بدتمیزی برپا کیتا ہے، عائشہ منافقہ نے اے پر پگنڈا کیتا ہے۔ ماں جی فرماندیاں نے میرے پیرا تلو زمین نکل جاندی ہے، پھر میرے ذہن اندر آیا نبی پاک دیاں محبتاں کیوں بدلیاں نے، نبی پاک دیاں چاہتاں دے اندر فرق کیوں آئے نے۔ حضرات ماں جی فرماندیاں نے سفر تو ایک 2 دن بعد مینوں سخت بخار ہویا تے درامینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر بھی اوندے دروازے تو سلام کر کے واپس ہی چلے جاندے۔ حضرات میرے پاک پیغمبر دی بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن نبی پاک نو آندیاں نے سونیو جے نہیں تے مینوں میرے بابا ابو بکر دے گھر ہی بھیج دیو تے اماں جی فرماندیاں نے نبی پاک فرماندے نے ایک غلام نو بلایا جا عائشہ نو دے بابے ابو بکر دے گھرے چھوڑ کے آنا ہے۔ ماں جی فرماندیاں نے میں پریشان ہو گئی، میں آکھیا کائنات یا ربا آج تو پہلو نبی پاک جدوں بھی ابو بکر صدیق دے گھرے مینوں چھڈن گئے میرے آقا آپ جایا کر دے، کائنات والے آج اپنے غلام نالی بھیج دیتا ہے۔ حضرات ماں جی عائشہ نو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اجازت نال عائشہ اپنے بابے دے گھرے چلیاں گئی ہیں، جا کے ویکھیا ماں ام رومان بیٹھیاں نے، باپ ابو بکر تلاوتاں کری جا رہے نے تے ماں عائشہ توڑ کر کے ماں ام رومان دے گلے لگ کے روئی جاندی ہے۔ باپ ابو بکر نو تے پہلو ہی خبراں پہنچ چکیاں نے، بے باپ آندا نہیں بیٹیے تو میرے محمد دا گھروں نہیں سی ہونا ہے، تو اپنے پیغمبر دے گھر اندر ہی رہندیاں سیں، بلکہ چل آ گئی ہے کوئی گل نہیں اللہ تیرے واسطے بہتریاں کرے گا۔ مان دیے بابا ابو بکر خدا دی قسم بابا میرا دامن پا کے ابو میں پاک ہاں، نارو
والیو جان دیو یار جنہ ویراں دیاں بہناں تے تومتاں لگ جان او کدو بازار اندر ٹرن جوگے رہندے نے جنہ ماپیاں دیاں بیٹیاں اس طرح بدنام ہو جان او کدوں کتے منہ اٹھا کے جین جوگے رہندے نے حضرات ہونا ماپیاں دیاں کی زندگیاں ہویا کر دیاں نے نار والیو نبی پاک دی بیوی عائشہ رضی اللہ تعالیٰ نے اپنے گھر اندر تشریف فرمانے تے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا حضرات منجی دے نال منجی ہو چکیاں نے ماں جی اس قدر بیمار نے اس قدر بخار دے نال علیل ہو چکیاں نے کہ ماں جی منجی نال منجی ہو چکیاں نے ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے کے آئے اس طرح ابو بکر دے دروازے اندر میرے پیغمبر کھڑے نے میرے آقا فرمان دینے عائشہ تیرا کی حال ہے عائشہ تیرا کی حال ہے ماں جی فرمان دیا نے میں روئی جا رہی ہیں میرے بچے اتنی طاقت سکت نہیں میں کوئی بات ہی کر دیا ماں جی روئی جاندیاں نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات ادھر میرے پاک پیغمبر بھی بڑے ہی پریشان نے کسی نے ماں عائشہ رضی اللہ تعالی عنہ نو پوچھیا نی ماں عائشہ جدو صحابیاں نے تہاڈا حوض چوک کے اونٹ تے رکھیا انہاں نو پتہ نہ چلیا ماں جی عائشہ فرماندیاں نے ایک تے میری عمر تھوڑی جئی ہے ایک میرا پتلا جا جسم میرا اتنا وزن کوئی نہیں سی اس وجہ تو صحابہ نو نہیں پتا چلیا ہوئے گا نارو والیو میں اللہ دا واسطہ دے کے تھک بات سمجھانی چاہنا میں خدا را میں کدی کسے دا دل دکھام دا عادی نہیں میں کدی جنابے والا کدی کسے نو پریشانی والی بات نہیں کرم دا عادی لیکن یار حق بیان کرنا تے میرا حق اور رائٹ ہے حضرات جڑی بات تھے میں سمجھانی چاہنا میں خدا دی قسم اس دنیا کائنات اندر بشر انسانیت اندروں انبیاء کرام دی جماعت اندروں سب نالوں افضل ہستی میرے پاک پیغمبر دی ہستی ہے حضرات میرے پاک پیغمبر دی بیوی عائشہ حوض اندر موجود نہیں پر میرے پیغمبر نو علم نہیں آقا سفر نال کری جا رہے نے حوض خالی ہے میرے پاک پیغمبر نو علم کوئی نہیں نار والیو میرے پیغمبر جا کے پڑو ڈالیا حوض پھر اتاریا گیا لوگوں میرے پیغمبر نو پھر بھی پتہ نہیں چلیا لوگوں اللہ دے علاوہ کوئی بھی علم غیب نہیں جے جاندا آئیے اگلی بات جڑی میں سمجھانی چاہنا میں کئی دن گزرے 15-20 دن تک نبی پاک تے وہی نہیں آئی لوگوں نبی پاک نو ماں جی دی پاک دامنی دا غیب نل پتہ نہیں چلیا لوگوں غیب دا علم صرف اللہ دی ذات کولے اور ناروالیو اس جماعت اندر دنیا دے جنت دے سرٹیفکیٹ حاصل کرنے والے ولی نے نہ حوض اتارن لگیاں ولیاں نو پتہ چلے تے نہ رکھن لگا چلے آئے اے لوگوں نہ کریا کر بے وفائیاں اپنے رب دے نال اپنے رب دی صفات اندر نہ کسے نو شریک ٹھہرایا کر آئیے حضرات جڑی میں بات سمجھانی چاہنا گل مختصر کردا جاواں میرے پاک پیغمبر ایک دن سیدنا ابو بکر دے گھرے چلے جاندے نے ماں جی عائشہ لیٹیاں نے تے نبی پاک بھی کول جا کے بہ جاندے نے اب نبی پاک فرماندے نے نہیں عائشہ میں محمد ایک گل پوچھنا چاہنا مینوں ایک گل دا جواب دے دے اللہ دے نبی جی کی پوچھنا چاہندے ہو میرے آقا فرماندے نے عائشہ جے غلطی ہو گئی ہے تے مینوں دس دے اللہ تینوں معاف کر دے گا ماں جی دیاں ڈیکراں نکل جاندیاں نے ماں جی روئی جاندیاں نے آنسو بہائی جا رہی نے ماں جی دے ہونٹ کپ کپا رہے نے زبان ویل نہیں دیندی میں نبی پاک نو کوئی گل نہیں کر سکا حضرات میرے آقا ایتھے تشریف فرمانے میرے پاک پیغمبر تشریف فرمانے اچانک میرے پاک پیغمبر دی پیشانی مبارک تے پسینہ زار ہویا ہے
اس لکڑ والی چارپائی نے کڑاکے مارنے شروع کر دیتے۔ ماں جی عائشہ فرماندیاں نے میں آکھیا اج میری پاک دامنی دا رب نے آرڈر کر چھڑیا ہے، لگدا نبی پاک دے اوتے وہی نازل ہو رہی ہے تے نارو والیو ادھروں نبی پاک علیہ السلام تے وہی نازل ہے۔ اللہ نے قرآن سورۃ نور اندر 18 آیتاں اتاریاں نے، فرمایا انک ھذا بہتان عظیم۔ ماں جی عائشہ دی پاک دامنی دیاں گواہیاں آسمان والے رب نے آسماناں تو پیش کیتیاں۔ فرمایا سونیا اے منافقاں دا پراپوگنڈا ہے، تیری بیوی پاک اور صاف ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام اپنے یاراں نوں پوچھیا کر دے عمر یار دسنا عائشہ دے بارے، عمر فرمایا کر دے سونیو عائشہ نال شادی اپنی مرضی نال کیتی ساجے یا عرش والے رب دی مرضی نال؟ فرمایا عمر شادی تے میں رب دی مرضی نال کیتی سی۔ فرمایا پھر او رب تواڈے واسطے غلط بیوی دا انتخاب کر سکدا نہیں کر سکدا؟ عثمان نو میرے آقا پوچھ دے عثمان یار دس نا عائشہ دے متعلق۔ عثمان فرمایا کر دے سونیو جڑا رب تواڈے جسم تے گندی مکھی نہیں بہن دیندا او رب تواڈے پاک جسم واسطے غلط بیوی دا انتخاب کدی نہیں کر سکدا۔ لوگو میرے پاک پیغمبر دی اے پاک دامنہ او بیوی ہے جدے نال میرے پاک پیغمبر نو بہت محبت ہے۔ نبی علیہ السلام نا جدو سیدہ عائشہ دے گھر اندر تشریف فرما ہوندے صحابہ کرام تحفے بڑے دیا کر دے، تو تانوں پتہ ہے اج ساڈے بھی معاشرے دا اے ماحول ہے کہ سونکنا پاویں جتنیاں بھی اچھے انداز نہ رہن کتے نہ کتے جا کے انہاں دا اٹکھڑکا ہو جاندا ہے۔ اے رشتہ ہی کچھ ایسا ہے۔ نبی علیہ السلام دیاں باقی جڑیاں بیویاں نے نا انہوں نے اعتراض کیتا کہ نبی علیہ السلام نو کہنی ہواں کہ جدوں تسی عائشہ دے گھر اندر ہوندے ہو صحابہ ادو ہی کیوں تحفے دیندے نے، جدوں تسی ساڈیاں گھر اندر بھی ہوو اپنے صحابیاں نو کہو اللہ دے نبی ادوں بھی تحفے بھیج دیا کرو۔ نبی علیہ السلام نے فرمایا مینوں عائشہ دے معاملے اندر پریشان نہ کرو، نہ گل منی گئی۔ پھر انہاں نے کی کیتا جڑیاں باقی ازواج مطہرات سن باقی مومنہ دیاں ماواں نے انہوں نے کہا اچھا انج کرنی ماں سیدہ فاطمہ نو بلانی ہے۔ صحیح البخاری اندر روایت سیدہ فاطمہ نو بلا لیا رضی اللہ تعالی عنہا۔ سیدہ آئیاں تے ماں جیاں باقی امہات المومنین فرماندیاں نے بیٹیے ویکھنا جس طرح عائشہ بیوی ہے اس طرح اسیمی بیویاں وا نبی پاک دیاں تے صحابہ کرام اس دن تحفے دیندے نے جدن واری نبی پاک دی عائشہ دے گھر اندر ہوندی ہے تے بیٹیے جا نا نبی علیہ السلام کول ساڈی سفارش کر سونیو صحابیاں نو کہو اس دن بھی تحفے دیا کرو جدن میں باقی بیویاں دے گھرے ہوواں۔ سیدہ آ گئی ہیں آ کے نبی علیہ السلام نو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ابو جی صحابہ کرام تحفے دیندے نے تے اس دن دیندے نے جدن واری عائشہ ماں عائشہ دی ہوندی ہے تے سونیو صحابیاں نو کہہ دیو کہ اے کوئی پکی ٹھکی گل نہیں کہ جدن میں عائشہ دے گھر آواں تسی ادن ہی تحفے دیو، میں جدے مرضی گھر آواں تسی تحفہ بھیج دیا کرو۔ نبی پاک فرماندے نے فاطمہ پتر میرا بیٹا کیا تو اس بات تے خوش نہیں کہ جدے نال میں محبت کرنا بیٹی ہے تم ہی محبت کرے صلی اللہ علیہ وسلم۔ اس قدر ماں عائشہ دے نال محبتاں نبی پاک علیہ السلام دی اس بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ میں اپنے باپ محمد دی اس بات نو اس قدر پکیاں سمجھیا میں اس تو بعد کدی ماں عائشہ نو تکلیف نہیں پہنچائی، کیونکہ نبی پاک نے فرمایا سی بیٹیے مینوں عائشہ دے معاملے اندر تم ہی پریشان نہ کری، عائشہ دے نال مینوں بڑیاں محبتاں نے بڑا پیار ہے۔ حضرات ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی پاک دامنی دیاں گوئیاں آسمان والے رب نے دتیاں اور نبی پاک دیاں محبتاں پیار گھر رہن سہن دے طریقے جڑے نے وہ سانو اپنے ذہن اندر
سوار کرنے چاہیے نے، منقش کرنے چاہیے نے، اور اپنے گھراں دا اس طرح دا نظام ہونا چاہیے کہ اپنیاں بیویاں دے نال، اپنے گھر والیاں دے نال اس طرح پیار محبت اور اچھے انداز دے نال رہا جائے۔ اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی اندر کتاب و سنت نوں سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب